میں اگے چلا ابو الحیاج تابی نے ابو الحیاج آندے نے منو حضرت علی نے بھیجیا بھی جا ایک کام کر کے آ کام کیے فرمایا ابو الحیاج جس طرح کر جیڑی قبر اچھی ہے انہوں ٹا دے جیڑا بوتے انہوں گرا دے جیڑے کام تے میں تے نو بھیجن لگا اس کام تے آمینہ دے لال منو بھیج دے رہے نے اب پکیاں قبرانو ٹان واسطے علی نو بھیجیے بتانو گران واسطے علی نو بھیجیے میں منبر تے چڑھ کے قرآن پڑھ کے کہیں نہ وہاں جیڑے علی علی دے نعرے مار دینے جیڑا کلمہ تو 5 جزاں والا پڑھنا میرے علی کو ثابت کر دے جیڑی اذان تو کہنا ہے اذان علی کو ثابت کر دے جیڑا پیٹنا کوٹنا علی کو ثابت کر دے اپنا مذہب علی کو لو ثابت کر رب کبریا کی قسم کھا کے کہنا جیڑا ذاکر حضرت علی کو لو اپنا مسلک ثابت کرے اذان ثابت کر کلمہ ثابت کر اپنا مذہب ثابت کر جو تو اپنے مذہب دے اندر کرنا ہے حضرت علی کو ایک عمل بھی وکھا دے پوری زندگی میں مسلک اہل حدیث تے منبر تے نہیں آواں حسن کو لو ثابت کر حسین کو لو ثابت کر جڑا گھوڑا کرنا علی نے کڈیا ثابت کر جڑا ماتم کرنا علی نے اگر ماتم کیتا ثابت کر ہائے ہائے جڑا ذوالجناح کڈنا یہ بھی ثابت کر جڑا سینے تے ہاتھ مارنا بھی ثابت کر پیٹنا بھی ثابت کر پٹا کٹی علی کو ثابت اور بولو نہیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سن لو تسی بھی جڑے غیر اللہ دے نام تے نظروں نیازاں دیندے ہو اے سبیل حسین دیئے اے سبیل فلانے دے نام دیئے اے دیگ علی حجویری دے نام دیئے اے بکرا فلان پاپے دے نام ہے حضرت علی دا عقیدہ نوٹ کر حضرت علی آندے نے لان اللہ من ذبح لغیر اللہ اس بندے تے اللہ دی لعنت ہے جڑا غیر اللہ دے نام دا ذبح کردا ہے حضرت علی دا عقیدہ ہے حضرت علی نبی پاک نے فرمایا اس بندے تے اللہ دی جڑا غیر اللہ دے نام دا بولیا جنا جڑا غیر اللہ دے نام دا ذبح کردا ہے او دے تے اللہ دی لعنت ہے ان علی جن رضی اللہ تعالیٰ عنہ سبحان اللہ اب مسلک سچا تے مسلک اہل حدیث سچا لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم المحلل والمحلل له فرمایا دنیا دے لوگو حضرت علی فرماندے نے آمینہ دے لال نے فرمایا سی حلالہ کرن والا کروان والا دعا تے اللہ دی لعنت راہی میرا علی ہے میرا علی حلالہ کرتا بھی نہیں کرواتا بھی نہیں جیڑا مسلک میرے علی دا ہے وہی مسلک اہل حدیث ہے اہل حدیث بھی کہیں دا حلالہ زنا ہے حلالہ اور بولو حلالہ زنا ہے حلالہ بغیرتی دا نہ ہے اسلام غیرت دا حکم دیندہ ہے بغیرتی دا نہیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کتاب الاوسط امام منذر دی جلد نمبر 1 کے صفحہ نمبر 462 ہے میرے علی جدوں بھی وضو کر دے جراباں تے وہ بولو سے صحیح میں کہنا کسی نے گالاں کڈنا میں اپنا مسلک تے بیان کر سکنا کہ نہیں سارے ساڈے بھائی نے اسی ملک دے امن نو خراب نہیں کر دے اسی امن پسند لوگ پاکستان ساڑی جند جان ہے پاکستان دی فوج جڑی ہے میری جند جان ہے اگر پاکستان ہے تو تھوڑی فوج دی وجہ تو دیکھو شام کی تھے فلسطین کی تھے اللہ ساڑی فوج دی حفاظت فرمائے اللہ ساڑی ایجنسیاں دی حفاظت فرمائے اسی امن دے دائیاں لیکن ہر بندے نو حق حاصل ہے کہ اپنے اسٹیج تے ممبر تے اپنا مسلک اور منہج بیان حضرت علی پوری زندگی اپنی جراباں تے مسا کر دے رہے
اسی مسا کرنے ہیں روئے زمین تے جڑا جراباں تے مسا کرن دا قائل ہے او دا تعلق علی دے نال بول دے نہیں کون مسا کرتا بولو بولیا جی نا اہل حدیث مسا کرتا ہے تے حضرت علی فرمان دینے عقل دانا دین نہیں جے لوکو عقل دانا دین ہوئے عقل آندی یہ پیر تھلیوں تک دا عقل آندی یہ تھلیوں مسا کرو دین کہیں دا اتو مسا کرو دین دی مننی ہے عقل دی نہیں مننی دین عقل دے تابے نہیں عقل دین دے تابے وے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا عقیدہ سن لے میرے پیغمبر علیہ السلام نے ایسا مدینے دے اندر فیصلہ فرمایا مکے تے اسی حملہ کرنا ہے ایک بی بی نو رکا دے کے حضرت حاتب نبی بلتا پیج دیں دے جا مکے دے اندر جا کے انہوں نے اطلاع دے دے نبی تے دے صحابی تھوڑے تے حملہ کر رہے ہیں اے جدو بی بی نکل دیا آسمان تو جبریل آن کے دس دیں ہے سونے ایک بی بی تھوڑی جسوسی دا رکا لے کے جا رہی ہے آپ نے حضرت علی نو پیجیا حضرت اسود نو پیجیا زبیر حضرت ابو مرشد غنوی نو پیجیا چار جاندے نے روزہ خاک جگہ ہوتے جا کے اس بی بی نو پڑھو وہ دے کل جسوسی دا رکھے علی لے کے آؤ حضرت علی آندے نے میں پیغمبر دی سچائی تو سارے جہان قربان کر دیا جس جگہ دا میرے نبی نے دسیا اسے جگہ تے جا کے اس عورت نو اسا کھڑیاں ویکھیا عورت نو کیا رکا دیا انہیں سامان رکھیا رکا نہیں نکلدا سامان پھولیا ابو مرشد آندے نے علی رکا کوئی نہیں حضرت علی دا عقیدہ نوٹ کر جیڑا عقیدہ علی المرتضی دا او عقیدہ جہل حدیث دا حضرت علی دا عقیدہ کی ابو مرشد بی بی جھوٹی ہو سکتی ہے سانو مدینے والا بھیجن والا غلط نہیں ہو سکتا کیونکہ مدینے والا اس وقت تک بولدا ہی نہیں جب تک تا انہوں عرشاں دا رب بلاندا نہیں نظر آخری گلہ سن لے ایک دو بات بیان کرنا حضرت علی نے بی بی میں تیرے کپڑے اتار دیاں گا جہان غلط ہو سکتا ہے میرے محمد دی زبان غلط نہیں ہو سکتی اس بی بی نے کیا منہ پرانو کرو انہیں سر دیاں میڈیاں چروکا کٹ کے دیتا ہے حضرت علی فرماندے نے ابو مرشد میرا عقیدہ میرا منہج ہے جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان اوہ ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں دل نبی دے نظارے کولو رج دئی نہیں سونا ہی ہو جے جگ وچ لب دئی نہیں آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ فلک سج دئی نہیں ویکھ لے میرے تیرے پیر و مرشد دے بارے عقیدہ علی نوٹ کر جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط نہیں ہو سکتی میں آگے چلنا ذرا غور کر لو توجہ فرما لو کتے رہ نہ جایا جے میں ایک اور حوالہ تینوں لگا ہوا دین اللہ اکبر اس طرح کر کے ہرا پہاڑ او دیتے میرے ابو بکر کھڑے نے ہرا پہاڑ دے ہوتے میرا عمر کھڑا عثمان کھڑا علی کھڑا طلحہ زبیر کھڑے نے ساتھ میں نبی وقاص کرے میں زلزلہ ہوندہ پہاڑ ہلتا ہے آقا فرماندے نے ہیرا ٹھہر جا تیر تے ایک نبی کھڑا ہے ایک صدیق کھڑا ہے تے باقی شہید کھڑے نے علی دی شہادت دی گواہی آمینہ دے لال نے دیتی ہے خود دے ہوتے کہ کیا سی نا تیر تے نبی کھڑا ہے صدیق کھڑا ہے دو شہید کھڑے عمر تے عثمان یہ تھے علی بھی کھڑا ہے طلحہ بھی کھڑا ہے زبیر بھی کھڑا ہے ساتھ بھی کھڑے نے تو آپ نے فرمایا ہرا رک جا تیر تے ایک نبی صدیق کھڑا ہے باقی شہید کھڑے نے علی دی شہادت دی گواہی آمینہ دے لال نے اپنی زبان چو دیتی تے حضرت علی نو مارن والے کون نے علی دا عقیدہ ہے بھی ابو طالب فوت ہوئے نا تے آن کے کی کیا ہے سونیا تھوڑا گمراہ چاچا مر گیا ہے میرے کول ہے فرمایا انہو جا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال امکا الشیخہ الزوال قد ماتا سنن نبی داؤد
حدیث نمبر 3714 نسائی 208 نمبر حدیث ابو داؤد تیالسی دی صفحہ نمبر 19 حدیث نمبر 120 اللہ صحابہ چی امام ابن حجر نے ابن خزیمہ چی حدیث آئی 5 کتابوں دے حوالے نے علی نے کیا تھوڑا گمراہ چاچا مر گیا میں نہیں کہیں دا حضرت علی کہہ رہی تو ابو طالب دا ایمان ثابت کرنا ہے علی دا عقیدہ ہے کہ گمراہ چاچا مر گیا اور یہی عقیدہ کدھا ہے بولو دے صحیح بولو بولو رافضی تے ناسبی آندے نے کہ بندے دے اندر عثمان تے علی دی محبت جمع نہیں ہو سکتی حضرت انس بن مالک آندے میں سن لو انہ حب عثمان علی لا یجتمعان فی قلب مؤمن وَقَذَبُوا قَدْ جَمَعَ اللَّهُ حِبَّهُمَا بِحَمْدِ لِلَّهِ فِي قُلُوبِنَا الحمدللہ اے ناس بھی بکواس کرتا ہے رافضی بکواس کرتا ہے میں انس ساجد دل دے اندر عثمان دی محبت بھی ہے تے علی دی محبت بھی ہے جیڑا ناس بھی ہے اے دے دل دے اندر علیہنا عثمان دی محبت ہے علی دی محبت نہیں تے جیڑا رافضی ہے اے دے دل چ علی دی محبت ہے عثمان دی محبت نہیں رافضی علی نہ پیار کرتا ہے عثمان نہ کرتا بولو بولو ناس بھی عثمان نہ کرتا علی نہ کرتا اس روح زمین تے اسے دے مستاق جڑے نے اہل حدیث نے اہل حدیث تا جڑا دل ہے اے دے اندر عثمان دی بھی محبت ہے علی دی بھی محبت ہے جس دل چ عثمان دی محبت نہیں وہ بھی مسلمان نہیں جدے دل چ علی دی محبت نہیں وہ بھی مسلمان نہیں آنا میں آگے چلا حضرت علی فرماتے ہیں والذی فلق الحبتا وبراء النسمتا فرمایا لوگو لہد النبی الامی صلی اللہ علیہ وسلم حضرت علی آندے نے میرے بارے چ جگان دے پیر نے فرمایا سی فرمایا جدے نہ تینوں محبت ہے وہ بندہ مومین ہے جدے نہ تینوں محبت نہیں جدے نہ تیرا بغض ہے وہ بندہ منافق ہے مسلم دی حدیث نمبر 78 ہے آؤ خسائے سے نسائی دے اندر بھی موجود ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں لا یحبنی قوم حتی یدخل النار فرمایا یبغضنی قوم حتی یدخل النار میرے نہ محبت کرن دی وجہ تو علی کہیں دے میرے نہ محبت کرن دی وجہ تو بھی لوگ جہنم چ جان گے تے میرے نہ بغض رکھن دی وجہ تو بھی لوگ جہنم دا بالن بنن گے ہن ویکھ لو رافضیاں نے محبت کی تھی محبت دی وجہ تو جہنمی تے ناسبیاں نے بغض رکھیا بغض رکھن دی وجہ تو جہنمی علی خود کہہ رہے ہیں میری وجہ 2 گروہ جہنم دا بالن بن اجے بھی سمجھ نہیں آئی تے جگان دے پیر نے فرمایا سی او دنیا والے ہو امام ابو رجا اتار دی آندے نے لا تسبو علی ولا اہل حاض البیت حضرت علی تے او دے اہل خانہ نو برا نہ کہو اے دی وجہ تو قیامت دے دن تسی جہنم دے بالن بن جاؤ گے آؤ نہ میں آگے چلا ایک اور سن لو کتے رہ نہ جایا جے حضرت علی دا عقیدہ کی ہے میرے علی نے پوری زندگی ابو بکر نہ پیار کیتا ہے عمر نہ عثمان نہ پیار کیتا ہے حضرت علی ساخی بھی بڑے ایک دن ایک بندہ آ گیا گھر علی میں بھکھاں بڑے دن ہو گئے نے منو کوئی دے حضرت علی آندے نے حسن جا پتر اندر نہ 6 درہم پے نہیں اپنی ماں فاطمہ نو کہہ دے دے حسن نے جا کے کہ امی ابا جی آندے نے وہ 6 درہم فرمایا پتر وہ گھر دے سودا سلف واسطے رکھے نے ہن سارا کچھ ہی لوکاں نو دئی جانا ہے وہ تے گھر دا کوئی سودا سلف لے ہونا انہیں واسطے رکھے بی بیاں سن لو دھیان نہ تو ہی بھی سنو حضرت علی آندے نے فاطمہ آج اللہ تو توکل اٹھ گئی تے درمہ دے کر لے آئی محمد دی بیٹی ہو کے تے علی دی بیوی ہو کے حسنین دی ماں ہو کے تے درمہ دے بروسہ کر لے آئی 6 درم لے آن دے دیتے اس فقیر نو منگنا لے جا بھی لائیا ساڑھی خیر ہے اللہ حفظ اجے وہ گیا ہی ہے تو بعد ایک بندہ آ گیا علی جی اونٹ لینا جی اے اونٹ میں بڑی دوروں چلیا میں کہ علی نو دے دیا
حضرت علی رضی اللہ تعالیٰ کنے پیسے لینے نہیں آندہ جی تھی 60 درہم دے حضرت علی آندہ نے بھائی میرے کو پیسہ کو نہیں اونٹ ویچاں گا تو پھر تینوں پیسے دیا آندہ ٹھیک ہے جی تسی اونٹ رکھو میں دینا ہی تھوانو اجے اونٹ بننے ہیں ایک بندہ آ گیا علی جی اونٹ دینا جے حضرت علی آندہ نے تو میں لے کے ہون بننے ہی آندہ جی تسی منو دے دیو نا کنے پیسے لینے جی آندہ علی تو 10 میں کنے دینے آندہ 120 درہم دیا گا 120 درہم حضرت علی آندہ لیا پڑا بھائی 120 درہم دے 60 درہم اونٹھا لینے دیتے 60 جا کے فاطمہ دی تلید رکھے فرمایا فاطمہ تو تے 6 نہیں ہے دین دی انہیں تینوں 60 دے چھڑے تو تے 6 نہیں ہے دین دی انہیں تینوں 60 دے دیتے ہیں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اے او کرانے آؤ آخری بات کرام بعد مقامہ غزوہ خندق کے 10,000 دا لشکر لے کے پہنچے نے مشرقین مکہ مسلمانہ نو اسا مٹا دینا ہے صفائے ہستی تو مٹا دینا ہے میرے پیغمبر نو پتا چلتا ہے مدینے دے دوالے خندق کھود دیتی جاندی ہے تے انہاں دا ایک بہت بڑا پہلوان عمر بن عبد ود یہ بھی اینا چاہتا ہے بڑا جنگ جو آدمی ہے یہ بدر دے میدان چھ زخمی ہو گیا سی تے بچ گیا سی یہ بھی آندا ہے تے بڑا جنگ جو آدمی ہے کوڑے تے سوار ہے تے آن کے نعرہ مار دے حل من مبارزن حل من مبازرن اور کون آؤ بھائی میرنا مقابلہ کر حضرت علی آندھنے محبوب جی منو ذرا اجازت دیو نا فرمایا نہیں نہیں علی تو نہیں یہ پھر دجی دفعہ آندہ علی پھر آندھنے منو اجازت دیو تیجی دفعہ پھر آندہ تے حضرت علی آندھنے منو اجازت دیو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نے پگ بن دیتی ہے تلوار پڑا دیتی ہے تے ٹور دیتا ہے تے آپ نبی سجدے سے ڈگ پہ سوڑی جی کھندک ہے میرے علی جاندے نے کوڑے تے سوارے کوڑے تو اتر جاندہ ہے تے علی دا قد 4 فٹ ہے قد چھوٹا ہے یہ جنگ جو ہے بڑا جو ہے آندہ علی حضرت علی آندے نے عمر بن عبد ود آقا نے فرمایا سی وہ سامنے 3 گلہ رکھی پہلی گل لے وے اسلام قبول کر لے آندہ نہیں کرنا فرمایا دجی گل لے وے واپس چلا جا تے عمر آندہ اوے علی میں واپس ٹر گیا تے منو مکے دیاں عورتاں تانے دین گیاں علی کو لو ڈردہ واپس آئیے تے حضرت علی نو آندہ تسی واپس چلے جاؤ حضرت علی نو آندہ تو واپس ٹر جا حضرت علی آندے نے میں واپس گیا تے منو جنت دیاں حوراں تانے دین گیاں تے نو مکے دیاں عورتاں تانے دین گیاں منو جنت دیاں حورا تانے دین گیاں اے تلوار دا وار کر دے علی دی پیشانی تے لگ دے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اس طرح کر کے انہوں آندے نے میں 2 بندیاں نہ لڑن واسطے نہیں آیا اے مگر ویندہ پیچھو تلوار ماری علی نے سر لا دیتا ہے اسلام چ دھوکا جائز انہیں پرت کے ویکھا میرے نہ دوجا بندہ کون ہے میں تے آپ بڑا بہادر ہاں تینا 4 بندیاں نہ لڑنا لیکن دعائے رسول کم کر گئی ہے آقا فرمان دے نے بابا جی آن دے نے ویخ حالت پاک نبی نے سر سجدے وچ پایا اوے کرن دعائیں مولا اگے رکھ لئی شرم خدایا یا اللہ بائی عبید اللہ میں تو لے لیا روز بدر دے پا شہادت حارس دا پت وڑیا ویچ قبر دے اس تو پیچھے حمزہ آیا عبد المطلب جایا وہ بھی جنگ احد وچ تو لے لیا آپ خدایا آج میں علی پرا اپنے نو بھیجے ای خاطر تیری کوئی ساخ میرا ہن باقی ربا بان پنی میری وآخر دعوانا